بسم الله الرحمن الرحيم فخلف من بعدهم خلف أضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف يلقون غيا وقال النبي صلى الله عليه وسلم بين العبد وبين الكفر ترك الصلاة بك إشكنا ولا مزار جسے چاندنا خبر وپار اندر امید رب نا کبر ہنکار اندر پہلے خوبی نو مار مکا دے تو سائیں وحدت نات وجہ دے تو دل قدسیاں دے تڑپا دے تو تیرا باقی ہنیری جھول پئیے تیری خلقت تینوں بھول گئیے ربا تیرے نبی دے امت بھول گئیے اد حالت رحم کما دے تو اللہ تعالی دی حمد و ثنا حمدہ سلامہ کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے۔ درود و سلام آقا دو جہان سرور کائنات امام اعظم امام دین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات واسطے۔ دوستو، بزرگوں، ساتھیوں، اللہ والوں، نوجوان ویروں اور پردے اندر بیٹھ کر سننے والی میری معززات مکرمات پردہ نشین ماں اور بہنوں، آج میں تساں احباب کے سامنے بے نمازی کا انجام، بے نمازی بندے دے اللہ پاک دنیا میں بھی تنگ کر دیتا ہے اور آخرت اندر کیا نقصانات نے، اس حوالے بنا گفتگو کراں گا۔ اللہ ذوالجلال کو دعا ہے اللہ منو حق سچ بیان کرن دی اور سن سنا کے اللہ منو اور تمنو عمل دی توفیق عطا فرمائے، اچھی آمین کہہ دو۔ دین اسلام دے 5 ارکان نے اور سب نالو اہم ترین رکن اللہ پاک نے نماز نو بنایا ہے۔ نماز ہی واحد ایسا عمل ہے جدے تو پتہ چلتا ہے انسان ایمان والا ہے، مسلمان ہے۔ ویکھن والے نو انسان اے ثبوت دیندا ہے کہ میں مسلمان ہاں، دین اسلام دے نال میرا تعلق ہے۔ اسلام دے 5 رکن نے، پہلا رکن اللہ پاک دی توحید نو مننا اور نبی علیہ السلام تے ایمان لے کے آنا۔ دوسرے نمبر تے پہلا رکن ادا کرن تو بعد
انسان مسلمان ہو جاتا ہے، ایمان والا ہو جاتا ہے۔ اس تو بعد 4 رکن ایسے نے جڑے مزید پہلے رکن تو بعد انہاں نو مننا ضروری اور اہم ہے۔ اگر انہاں 5 ارکاناں دے وچوں انسان کسے ایک رکن دا بھی منکر ہوئے گا، او دین اسلام تو خارج ہوئے گا۔ جس طرح انسان ایک عمارت بناندا ہے، ایک کمرہ بناندا ہے، کمرہ 5 چیزاں تے مشتمل ہوندا ہے۔ اگر انہاں 5 چیزاں دے وچوں ایک چیز بھی اس کمرے دی گھٹ جائے، اے عمارت، اے کمرہ، اے مکان ناقص ہو جاندا ہے، مکمل نہیں ہوندا۔ اسی طرح انہاں 5 ارکان دے وچوں جیڑا بندہ اسلام دے ایک رکن دا بھی انکار کردا ہے، ان دے اسلام اور ایمان دا کوئی تعلق نہیں اسلام دے نال۔ دوسرے نمبر تے دوسرا رکن رمضان المبارک دے روزے رکھنا۔ اے اللہ پاک نے 11 مہینیاں دی انساناں نو چھٹی دتی ہے۔ 12واں مہینہ رمضان المبارک دا مہینہ ہے۔ ان دے اندر بھی کچھ لوگ روزے رکھ دینے اور کچھ چھڈ دینے، اور جڑے رکھ دینے انہاں نو بھی اللہ پاک نے کئی طرح دیاں رخصتاں عطا کیتیاں نے۔ فمن شاہد منکم الشہر فلیصم ومن کان منکم مریضا او علی سفر، کہ جیڑا بندہ تواڈے وچوں بیمار ہوئے روزہ نہیں رکھ سکدا انہوں بھی روزے تو چھٹی ہے، اور جیڑا بندہ مسافر ہے انہوں بھی روزے تو چھٹی ہے، اور رمضان المبارک تو بعد عام دنوں دے اندر روزہ رکھ کے گنتی پوری کر لے گا۔ تیسرا رکن روزے تو بعد حج ادا کرنا ہے۔ اے حج بھی اس بندے تے فرض ہے جڑا استطاعت رکھدا ہوئے، حج واسطے اخراجات جنوں مہیا ہون، حج تے جائے، پیچھے گھر بار بچیاں واسطے کوئی کھان پین واسطے راشن پیسے موجود ہون، اس بندے تے حج فرض ہے۔ تیسرے نمبر تے زکوٰۃ ادا کرنا۔ اے زکوٰۃ بھی اس بندے تے فرض ہے جدا مال اسلامی نصاب تے پہنچ جائے اور او دے تے 1 سال گزر جائے، او بندہ زکوٰۃ ادا کرے گا۔ اور چوتھے نمبر تے پہلے رکن تو بعد چوتھے نمبر تے نماز ہے۔ اے دے تو انسان دا پتہ چلدا ہے کہ انسان مسلمان ہے، ویکھن والے نو اے ثبوت دیندا ہے کہ میں اللہ دی نماز پڑھ کے مسلمان ہون دا حق ادا کر رہے ہیں اور اللہ دے قریب ہون دا حق ادا کر رہے ہیں۔ اللہ پاک نے اپنے قرآن پاک دے اندر کمو پیش 750 مرتبہ نماز دا حکم دیتا ہے کہ نماز ادا کرو، انہوں قائم کرو، اور جڑے لوگ انہوں قائم نہیں کرتے انہاں دا انجام کی ہے، اور جڑے انہوں ادا کردے نے انہاں واسطے خوشخبریاں کی نے۔ میں تواڈے سامنے اج بیان کرنا ہے جڑے لوگ نماز نہیں پڑھتے انہاں دا دنیا اور آخرت کے اندر انجام کی ہے۔ اللہ کو دعا ہے اللہ میں جو کچھ بیان کرا میرے سمیت اللہ سارے نو سن کے اس سے عمل دی توفیق عطا فرمائے۔ اچھی آمین کہہ دیو۔ اے قرآن پاک سن لو، جڑے لوگ نمازاں نو چھڈن والے بے نماز لوگ نے انہاں دا انجام کی بنن والا ہے۔ اللہ ذوالجلال اعلان فرما رہے نے 16واں سپارہ سورہ مریم، اللہ ذوالجلال فرما رہے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونے محبوبہ اعلان فرما دو۔ اللہ فرما دینے فخلف من بعدہم خلف
أضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف يلقون غيا۔ اللہ ذوالجلال فرماندے نے کائنات دے لوگوں، پہلے لوگ ایسے سن جڑے نمازاں نو ادا کرن والے، نمازاں قائم کرن والے، نمازاں نال پیار محبت کرن والے، فخلف من بعدهم خلف أضاعوا الصلاة، انہاں لوگاں تو بعد انہاں دے جانشین بنن والے ایسے لوگ سن جڑے نمازاں نو چھوڑن والے، نمازاں نو ادا نہ کرن والے، اپنی خواہشات دی پیروی کرن والے، واتبعوا الشہوات فسوف یلقون غیا، نمازاں نو چھڈن والے، اپنی من مرضی دی زندگی بسر کرن والے۔ اللہ ذوالجلال فرماندے نے دن قیامت دا ہوئے گا، ان قریب اے لوگ جہنم دی غیباتی دے اندر سٹ دتے جان گے۔ غیباتی کنوں کیا جاندا ہے؟ ادھر میری طرف دیکھو، پیار محبت نال گل سنو، میں تواڈے اور اپنی اصلاح لئی چند باتاں تواڈے سامنے رکھنا چاہنا۔ نماز نہ پڑھن دے نقصانات کی نے؟ نماز نہ پڑھن والے بندے دا انجام کی بننا والا ہے؟ اللہ فرماندے نے فسوف یلقون غیا، ان قریب غیباتی دے اندر اس بندے نو سٹ دتا جائے گا۔ روایات اندر آندا ہے غیباتی کنوں کیا جاندا ہے؟ اے ایسا گنا، ایسی اے وادی ہے جن دے اندر جہنمیاں دا پیپ اور لہو کٹھا کیتا جاندا ہے۔ اس بے نمازی بندے نو اے لہو پلایا جاندا ہے۔ سب نالوں نیچے والا درجہ اے غیباتی ہے، ان دے اندر او سٹے جان گے جڑے بے نمازی نے۔ انہاں دا تعلق چاہے سمندر منڈی دے نال ہوئے، چاہے انہاں دا تعلق فیصل آباد دے نال ہوئے، کائنات اندر جڑا بھی بے نماز ہوئے گا انہوں غیباتی دے اندر سٹیا جائے گا، کچھ لو پلایا جائے گا، پی پلایا جائے گا۔ اے بندہ کچھ لو اور پی برا محسوس کرے گا، انہوں نا پسند کرے گا۔ کعبہ تیرا بدی عظمت نو گواہ بنا کے آکھا، اللہ پاک نے جڑے فرشتے مقرر کیتے نے، ان دا منہ پکڑ کے اے پی پر کچھ لو گھٹ گھٹ کے ان دے منہ اندر پان گے، انہوں اے سزاواں ملن گئیاں۔ قرآن سنیا جے، حدیث مصطفیٰ سنو، سمندر منڈی دے نوجوانوں تے بابیو، پورے قرآن پاک اندر 750 مقامات ایسے نے جنہ دے اندر اللہ پاک نے نماز دا حکم دیتا ہے۔ ادھر میری طرف دیکھو، ایک مثال دیاں تے بات نو اگے توڑا، جڑا ابلیس شیطان ہے، انہیں ایک حکم دی عدولی کیتی ہے، اللہ پاک دے ایک حکم نو نہیں منیا۔ پہلے حکم منن تو پہلا اے بندہ فرشتیاں دا سردار ہوندا سی، جدو انہیں اللہ پاک دے ایک حکم دا انکار کیتا، کعبہ تے رب دی عظمت نو گواہ بنا کے آکھا سمندر منڈی والو، اللہ پاک نے سب نالو بدترین اینو آکھے، سب نالو گندا بندہ، سب نالو غلیظ آدمی شیطان ابلیس ہے۔ ایک حکم منن دی وجہ نال اللہ پاک نے فرشتیاں دی صفاں وچوں کڈ کے اینو گندا ترین انسان کیا، تے جیڑا بندہ اللہ پاک دے 750 احکامات دا انکار کردا ہے، دسو او دا کی بنن والا ہے، دسو او دے نال کی ہون والا ہے۔ اے قرآن سنیا جے، حدیث مصطفیٰ سن لو، صحیح مسلم دے اندر روایت موجود ہے، امام کائنات فرماندے نے
بین العبد و بین الکفر ترک الصلاۃ۔ امام کائنات فرماندے نے سمندر مندی دے جوانوں، جڑا بندہ نماز پڑھن والا اور نماز نہ پڑھن والا اے انج مثال ہے جویں ایک بندہ مسلمان ہے دوسرا کافر ہے۔ جڑا بندہ نماز نو ادا کردا ہے اے مسلمان بندہ ہے، اور جڑا نماز نو چھڈن والا اے کافر بندہ ہے۔ دوسری روایت سن لو، ان دے الفاظ اس حدیث دے نال ملدے جلدے نے۔ امام کائنات فرماندے نے بین الشرک و بین الکفر ترک الصلاۃ، بین الشرک و بین العبد ترک الصلاۃ۔ مشرک بندہ اور مسلمان بندے دے اندر فرق کرن والی چیز او نماز ہے۔ جڑا نماز پڑھن والا او مسلمان بندہ ہے، تے جڑا بندہ نماز نو چھڈن والا نماز نو ترک کرن والا او کافر ہے، او فاسق ہے، او مشرک ہے۔ ادھر میری طرف دیکھو، ساڈے اکابرین دی نظر دے اندر جڑا بے نماز بندہ ہے او دی کی اہمیت ہے۔ امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ اور امام شافعی رحمۃ اللہ علیہ فرماندے نے جڑا بندہ بے نماز ہے او دائرہ اسلام وچوں خارج ہے، او دا نہ دین اسلام نال تعلق ہے نہ امت محمدیہ دے نال تعلق ہے۔ فخلف من بعدہم خلف اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات فسوف یلقون غیا۔ سب نالوں بڑی ناکامی اے جے انسان رب دے سامنے نہیں آ سکدا، رب دے سامنے جھک نہیں سکدا، رب دے سامنے رکوع نہیں کر سکدا، رب دے سامنے سجدہ نہیں کر سکدا۔ اے سب نالوں بڑی ناکامی ہے جڑے بندے تے اللہ پاک ناراض ہو جاندے نے۔ اللہ پاک او دے کول مال و دولت نہیں کھوندے، او دے کول پیسہ نہیں کھوندے، ان دے کول زمیناں بینک بیلنس نہیں کھوندے، بلکہ اللہ پاک او دے کول سجدے دی توفیق کھو لیندے نے۔ نوجوان اور رب دے در تے اگر انہاں عذاباں نوں برداشت کر سکدے ہو پھر بے شک نماز چھڈ دیو، پھر بے شک مسجد نہ بڑھو۔ اگر انہاں عذاباں نوں میں تو برداشت نہیں کر سکدے پھر سانوں چاہیے رب دے سامنے آ جائیے، رب دے سامنے جھک جائیے، رب دے سامنے اپنے گناہاں دی معافی منگ لئیے۔ ادھر میری طرف دیکھو، صحیح البخاری بھی ایک اور روایت سن لو۔ حضرت عبداللہ بن شقیق العقیلی رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے نبی پاک دا اے فرمان صحیح البخاری دے اندر موجود ہے۔ آقا فرماندے نے کان اصحاب محمد لا یرون شیئا من الاعمال ترکہ کفر غیر الصلاۃ۔ امام کائنات صحابہ کرام جڑے نے میرے پیغمبر دے یار جڑے نے پوری اسلام وچوں پوری شریعت دے وچوں جڑا بندہ نماز نو چھڈدا ہے اونوں کافر سمجھدے نے، اونوں مشرک سمجھدے نے، تے جڑا نماز پڑھن والا او پکا مسلمان ہے، او دین اسلام نو منن والا۔ تیسری روایت سن لو، اس حدیث دے راوی سمرہ بن جندب رضی اللہ تعالی عنہ نے صحیح البخاری دے اندر روایت ہے، بخاری دی حدیث نمبر 7047 ہے۔ حضرت سمرہ فرماندے نے نماز فجر دا ٹائم ہے، مسجد نبوی اور نماز فجر دا ٹائم ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے نماز پڑھائی،
نماز تو بعد صحابہ اکرام کی طرف متوجہ ہوئے. نبی پاک فرماندے نے میرے صحابہ کیا کسی بندے نو کوئی خواب آیا ہے؟ حضرت سمرہ بن جندب رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ معمول دے مطابق نبی پاک روزانہ پوچھا کر دے اگر کسی صحابی نو کوئی خواب آیا ہوندا وہ بیان کر دیندا. نبی پاک وہ دی تعبیر فرما دیا کر دے. آج دے دن جدو نبی پاک نے پوچھا کوئی بندہ کھڑا نہیں ہویا, کسے نہیں کیا کہ مینوں خواب آیا ہے. نبی علیہ السلام فرماندے نے میرے صحابہ اگر تانوں نہیں خواب آیا تے آج میں ایک خواب ویکھیا ہے. میرے خواب دے اندر دو بندے آئے نے, مینوں اٹھایا گیا ہے, اٹھا کے مینوں آندے نے ساڈے نال چلو. نبی علیہ السلام فرماندے نے میں انہاں دو بندیاں دے نال چلنا شروع کر دیتا ہے. چلدیاں چلدیاں ایک بندے دے قریب پہنچیاں جڑا اس طرح چار پائی تے لیٹیا ہے. اے دی ایک سائیڈ تے ایک بندہ کھڑا ہے جدے ہاتھ دے اندر ایک پتھر ہے. اے دے ہاتھ دے اندر ایک پتھر ہے تے میں جدو ان دے قریب گیا جدے ہاتھ دے اندر پتھر ہے انہیں چوک کے اے جڑا لیٹیا بندہ ان دے سر دے وچ ماریا ہے. ان دے سر دا کیما ہو جاندا ہے. تے نبی پاک فرماندے نے کہ اے کون بندہ ہے تے اے اندر تے ظلم کرن والا کون ہے؟ امام نے کہنا جناب محمد صلی اللہ علیہ وسلم. نبی پاک نے جدو اے سوال سامنے رکھیا تے اے بندے دوویں بول کے آندے نے سنیو اے تہاڈی امت دا او بندہ او بدبخت بندہ جڑا رات صبح دن چڑھدیاں تک گھر ستا رہندا اٹھ کے نماز دی طرف نہیں آوندا. سنیو اے بے نماز بندہ فرض نماز نو ترک کرن والا بندہ اے رب دا ملائکہ فرشتہ ان دی سائیڈ تے کھڑے ان دے سر تے اے پتھر مار کے ان دے سر دا کیما کر دیندے. پتھر جا کے دور ڈگ دے اے فرشتہ پھر چکن واسطے جاندے. واپس اوندیاں تک ان دا پھر سر مرمت ہو جاندے. دوبارہ پھر ان دے تے اے عذاب ہوندے. نوجوانوں تے بابیو اج اساں اگر روڈ تے کوئی ایکسیڈنٹ دیکھنے کوئی بندہ کسے بندے دا ایکسیڈنٹ ہوندے ان دا سارا گڈے دے نیچے آ جاندے سارا دا کیما ہو جاندے. ان اساں نے توبہ استغفر اللہ بڑی بری موت مرے. اللہ ساریاں نو ایسی موت محفوظ فرمائے. اساں خود بھی دعا کرنے اللہ ایسی موت کسی دے نصیب دے اندر نہ کریں. اے کعبہ تے رب دی عظمت نو گواہ بنا کے آکھا اس بندے دا کی بنے گا جنوں بار بار اے سزا دتی جائے گی. دنیا دے اندر تے ایک مرتبہ اگر ایکسیڈنٹ ہوندا ہے سر دا کیما ہو جاندا ہے انسان مر جاندا ہے بعد اندر کوئی تکلیف نہیں ہوندی. اس بندے دا کی بنے گا جن دے سر نوں بار بار اے سزاواں دتیاں جاندیاں نے سر مرمت ہوندا ہے دوبارہ اے سزا دتی جاندی ہے پھر سر مرمت ہوندا ہے پھر اے سزا دتی جاندی ہے. امام کائنات فرماندے نے میرے صحابہ اس میرے خواب تعبیر اے وے کہ دن قیامت دا ہوئے گا بے نمازاں اللہ پاک دے دربار اندر کھڑا کیتا جائے گا. اللہ پاک انہاں تے سخت ناراض ہون گے. اللہ فرمان گے میرے فرشتوں بے نمازیاں نو لمیاں پا لو اور انہاں تے ایہی عذاب دتی رکھو ایہی عذاب دتی رکھو. بار بار اے عذاب ہوندا رہے گا نہ موت آئے گی نہ سزا ختم ہوگی. نہ موت آئے گی نہ سزا ختم ہوگی. نہ سا مکن گے
نہ سزا ختم ہوئے گی، نہ ساواں والی دور ٹوٹے گی، نہ سزا ختم ہوئے گی۔ اے دنیا ہن میرے تیرے کول موقع ہے، رب دے در تے آ جاؤ، نماز پڑھ لو۔ اگر جنتاں دے داخلے چاہندے ہو رب دی نماز پڑھ لو، اگر اللہ پاک نو راضی کرنا چاہندے ہو نمازاں پڑھ لو، جہنم دے عذاب تو بچنا چاہندے ہو نمازاں پڑھ لو، اگر قبر دے عذاباں تو پناہ چاہندے ہو پھر نمازاں دی ادائیگی کرو۔ اگر رب دیاں جنتاں دے وارث بننا چاہندے ہو، اگر دل دے اندر تانگ رب دی جنت دی ہے پھر نماز دی باقاعدگی کرنی پے گی۔ ادھر میری طرف دیکھو، دو جملے سنا کے بات نو اگے توڑا۔ جے دل وچ تانگاں لگیاں نے جنت جان دیاں، او جے دل وچ تانگاں لگیاں نے جنت بڑھن دیاں، تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں، او جے دل وچ تانگاں لگیاں نے جنت بڑھن دیاں، تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں۔ او رحمان دی گل من میرا بڑا نصارا ہے، جو پڑھے نماز نت نہیں گزارا ہے۔ او رحمان دی گل من میرا بڑا نصارا ہے، جو پڑھے نا نماز نہیں گزارا ہے۔ ہن چھڈ دے عادتاں، ہن چھڈ دے عادتاں بے نمازی ہو کے مرن دیاں، تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں، او جے دل وچ تانگاں لگیاں نے جنت بڑھن